الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگتو ہی قصہ مختصر. میرے نہایت واجب الاحترام اج دی محفل پاک برائے سال ثواب غلام شبیر تہیم صاحب انہاں دے دادا جان اور انہاں دی صاحبزادی انہاں دے سال ثواب واسطے کٹھے ہوئے ہیں. اللہ سونے مدینے والے دا صدقہ انہاں دی بخشش فرمائے. انہاں نو جنت الفردوس اللہ تو اللہ مقام عطا فرمائے. تواڈے سامنے قرآن کریم فرقان حمید دے وچوں ایک آیات بینات پڑھن دا شرف حاصل کیتا. حضور تاجدار انبیاء حبیب کبریا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات دے لکھاں کروڑاں درود و سلام پیش کرن تو بعد دعا ہے اللہ کریم میں نے حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. تو انہوں تو میں نے سنا کے انہاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. 40 منٹ ہو گئے نے 2 بج کے تھے. انشاءاللہ میں تو 3 بجے جواب دے چھڑنا. بعد چلا مامن صاحب دے انہاں دا ہی بیان ہے. تواڈے سامنے بالا چیر کو نہیں لانا گلاں جڑیاں کرنیاں کیونکہ 11ویں شریف دا بھی عنوان نال ہی ہے تے سال ثواب دا بھی نال ہی ہے. دعا کرنے اللہ سونا حق بیان کرن دی توفیق عطا فرمائے. اللہ کریم نے قرآن کریم فرقان حمید دے وچ ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ. اللہ کریم فرماندے اے نبی دے پیار والے اے نبی دے پیار والے اتقوا اللہ تقوی رکھو ڈرو میرے کولو وکونوا مع الصادقین جڑے میرے سچے لوگ نے انہاں دی سنگت اختیار کر لو. انہاں دی سنگت اختیار والا سارے بولو سبحان اللہ. کچھ بھی نہیں ہوتا حقیقت ہے. نبی کریم علیہ السلام دے غلاموں اسرار خطابت حصہ نمبر 3 علامہ مقبول احمد سرور صاحب نے لکھی ہوئی. انہاں وچ ایک واقعہ انہاں نقل فرمایا. مولانا غلام رسول سمندری والے انہاں دا ایک واقعہ انہاں نقل فرمایا ہے. وہ بھی تانوں سناواں دا انشاءاللہ اس سے ریاض نہ جویں انہاں بیان وچ کیتا لکھیا ہویا ہے. علامہ غلام رسول سمندری والے
آپ دوسرے ذہن دے مالک سن، دیوبند ذہن دے مالک سن۔ آپ فرماندے جدو 51 دے وچ ختم نبوت دے اتے مسئلہ چلیا، جلوس نکلنا شروع ہویا، تے میرا اے دل کردہ ہا کہ میں محدث اعظم پاکستان انہاں دا بیان سنا۔ مولانا غلام رسول سمندری والے فرماندے ہیں کہ میں اس تاک دے وچ کہ کسی ٹائم میری ملاقات ہوئے محدث اعظم پاکستان دی تے انہاں دا ملاقات ہوگی فیصل آباد دے وچ۔ فرماندے ہیں میں انہاں دی تقریر سنی، جدو انہاں دا بیان سنیا میرے دل دی دنیا بدلی، میں پیر مہر علی دی جماعت چاہ گیا، میں مہر علی دی جماعت چاہ گیا۔ جدو آ گیا میں ختم نبوت دے جلوس ہوئے شامل ہو گیا۔ مولانا غلام رسول سمندری والے فرماندے ہیں کہ 1951 دے وچ میں گرفتار کر لیتا گیا فیصل آباد ڈسٹرکٹ جیل دے وچ، میں قید کر دیتا گیا۔ فرماندے ہیں جدو نامی دا دن آیا تے نامی دی رات آئی تے 10ویں دا دن سی، تے میں ذہن وچ خیال کیتا کہ میں تے پہلی بار ہی انہاں دے نال رلیاں تے 11ویں شریف آ گئی ہے تے میں تے جیل وچ آ تے ہن کی بن سی دا۔ تے مولانا غلام رسول سمندری والے فرماندے ہیں میں راتی ذہن وچ خیال کیتا صبح دن 10ویں تے رات 11ویں سی، جدو رات 11ویں دی آئی نا تے عصر دا ویلا آیا، جیڑا من ملن آوے کوئی گریٹ سیبان دا لئی آوے، کوئی گریٹ آلو بخاریاں دا لئی آوے، کوئی ٹوکری رس گلیاں دی لئی آوے، تے جدو جیل دے وچ رات دا وقت ہویا فرماندے ہیں رات نو جیل دے وچ فروٹ ہی فروٹ تے چیزاں کٹھیاں ہو گئی۔ میں جیل وچ بیٹھا آیا، میں ایک علامہ صاحب نال سن، انہوں نے کہا تسی تلاوت کرو، ایک نال سجن سی انہوں نے کہا تو ناد پڑھ، جدو ناد پڑھی او دے اتے ختم پڑھیا، جدو ختم پڑھیا نا تے میں دعا کیتی۔ مولانا غلام رسول سمندری والے فرماتے ہیں میں دعا کیتی یا اللہ سونے انہاں سارے قیدیاں نو رہائی عطا فرما اور من صراط مستقیم دے راہ تے چلن دی توفیق عطا فرما۔ فرماندے ہیں میں انی دعا کیتی، ایک قیدی بولیا مولوی صاحب اگے تساں دعا کیتی ہے اساں آمین کیتی ہے، ہن اساں دعا کرنی ہے تساں آمین کر۔ تو مولانا غلام رسول سمندری والے فرماندے ہیں میاں کر جیڑی دعا کرنی ہے، اس دعا اے کیتی یا اللہ سونیا جیڑا اے مولوی جیل چایا انشاءاللہ اے کدی نہ رہا ہوئے، اے نہ چھٹے تو ان رہائی نہ ملے۔ تو مولانا غلام رسول سمندری والے فرماندے ہیں بیلیا میں تے ہی تیرے حق کوئی نہ کیتی، ہو سکا مینوں عمر کا سزا ہے 14 سال مینوں اس جیل وچ ہو گئے نے، اج تک نہ انج دی محفل ویکھیے، نہ انج دا لنگر ویکھیا، نہ انج دی روحانیت ویکھیے، میں تے تانوں تک کے ویکھیا کو اللہ دا ولی جیل وچ آ گیا ہے، وہ اللہ دا ولی آ گیا ہے۔ تو مولانا غلام رسول سمندری والے فرماندے رات نو اکھ لگی تے مقدر دا ستارہ بلند ہویا، لیک چنگے ہوئے تے راتی اکھ لگی تے میں ایک وے نواں بڑا سونا نورانی سٹیج لگا ہویا ہے، بڑا نورانی سٹیج ہے، دنیا ہے، خلقت ہی خلقت ہے۔ میں ویندا پیاواں کہ اج تے کی گل ہے، میں دو بندیاں کو کھلو کے پوچھنا وا بیلیو بڑا سونا سٹیج لگا ہویا ہے، کون آ رہا ہے کون آ رہا ہے؟ جدو میں اینی گل پوچھنا وا کوئی بندہ جواب نہیں دیندا، اینی دیر نو ایک آواز بلند ہو گئی، آ گیا سونا کملی دی جمعے مار کے، آ گیا سونا کملی دی جمعے مار کے، جدیاں راواں بڑے بیخ دے رہ گئے، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا، آ گیا سونا کملی دی جمعے مار کے، جدیاں راواں بڑے بیخ دے رہ گئے، یا ایوہ المدثر قم فانذر، آ گیا سونا کملی دی جمعے
مار کے جدیاں راواں بڑے بیخ دے رہ گئے آ گیا سونا فرماندے نے اینی دیر نو آواز بلند ہو گئی سونا کملی والے آ گئے ودوحا دے چہرے والے آ گئے واللیل دیاں زلفاں والے آ گئے ما زاغ البصر وما طغى دے نینا والے آ گئے علم نشرہ دے سینے والے آ گئے جدو سٹیج دے اتے جلوہ فرما ہوئے نے جدو جلوہ فرما ہوئے نے میں ودوحا دی زیارت کردہ بیام پیر مہر علی دی قلم اٹھیے تاجدار گولڑا دی قلم اٹھی یا فرماندن موکی چند بدری شاہ شانی مت چمک دلاٹ نورانی کالی ظلفت اکھے مستانی مخموری اکھین مد بریاں اس صورت نو تو اڈے تو بھی سبحان اللہ جی میں امنا مان بیٹھے حقیقت ہے بس سیر لان نال جے گل بن دی ہوندی تی اتنا ٹیل لان دی میں نے کیڑی لوڑ آئی میں تانوں سیر لا کے سنا چھڑدا زبانوں بولو کا سبحان اللہ جیڑا بندہ ایک واری سبحان اللہ آندہ ہے میں مولویاں کوڑو سنے ہیں عالمہ کوڑو سنے ہیں بون دیئے 3 نیکیاں بات جاندیاں ماشاءاللہ جی 90 نیکیاں بات جاندیاں 90 درجات بلند ہو جاندے 90 گناہ معاف ہو جاندے اللہ پاک سلامت رکھے نبی کریم علیہ السلام دے غلاموں علامہ غلام رسول سمندری والے فرمان دیں کہ جس وقت میں بیکیا نا بڑا سونا نورانی سٹیج ہے تے میں بیکیا ودوحا دے چہرے والے سونے لجپال کا تشریف لے کے آئے نے تے میں زیارت کرتا پہ تے ساری دنیا ایک حلف کر دی حضور علیہ السلام تاجدار انبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام نے دعا فرمائی فرماندن دعا منگدہ پہ آمین ہوئی میری اکھ کھل گئی جدو میری اکھ کھلی ہے نا تے میرے دل دی دنیا بدل گئی میری ذہن دی دنیا بدل گئی میں زارو قطار روئی جانا واہ سونیا کملی والیا سونیا محبوبہ کنی کرم نوازی کیتی ہے پہلے شامل کیتا ہے عاشقاں وچ موڑ شامل کیتا ہے غلاماں وچ موڑ اپنی زیارت فرما کے دنیا دے میرے تے کرم نوازی کر پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ جیڑا اللہ دے ولیاں دی بارگاہ وچ آ جاندا ہے اللہ دے ولیاں دی بارگاہ وچ آ جاندا اللہ کریم فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین جیڑا اللہ دے ولیاں دی بارگاہ وچ آ جاندا ہے اس ایت دا ترجمہ میاں محمد بخش کھڑی شریف والے کردے نے آپ فرماندے نے لوگو جدو چنگیاں دی محفل چ ٹر جاویے مڑ خالی نہیں آویدا مڑ اللہ کریم عرشاں دے رنگ لا چھڑدا اللہ کریم عرشاں دے رنگ لا چھڑدا ہے نبی کریم علیہ السلام دے غلاموں میاں محمد بخش کھڑی شریف والے بولے آپ فرماندے نے چنگے بندے دی یاروں تے جمیں دکانے اتاران سودا پویں موڑ نہ لئیے ہلے آنے ہزاران تے مندے بندے دی محفل یارو تے جویں دکانے لوہاراں تے کپڑے پاویں
چن بئیے پر جن کا پینے ہزار تاجدار گولڑا دی بارگاہ وچ ایک بندہ آیا ہے آکے عرض کرتا ہے حضور میں مرید کر لو آپ فرماندے نے کم کی کرنا ہے حضور چوری کرنا وہاں آپ نے فرمایا چوری چھڑ دینا آؤ حضور علیہ السلام دی حدیث مبارکہ سناندہ جمع پشکات دی حدیث ہے حضور فرماندے نے لا یتقرب الی عبدی بالنوافل فکنت سمعہ الذی وبصرہ الذی ویبطش بہا اللہ دے نبی فرماندے نے الا یتقرب اللہ دا قرب الہ عبدی بندہ بن نوافل نفل پڑھ کے اللہ دا قرب حاصل کر لوے فکن تو سمعہ الذی اللہ کریم دے نبی فرماندے نے سونے محبوب فرماندے نے اللہ کریم فرماندے نے فکن تو سمعہ الذی میں او دے کان بن جانا وَبَصَرَ الَّذِي میں او دے ہاتھ بن جانا وَيَبْطِشُ بِهَا او میرے کڑو منگی جاندہ ہے میں عطا کیتی جانا کیتی جانا نبی کریم علیہ السلام دے غلاموں پیر مہر علی بولے تاجدار گولڑا بولے فرماندے نے بیلیا چوری چھڑ دینا آکیا مرید کرنا ہے کرو نہیں کرنا نہ کرو میں چوری نہیں چھڑنی آپ نے فرمایا چوری تو نہ چھڑ مرید میں کر لینا لیکن جیڑا کم آکھاں گا وہ تینو کرنا پوے گا حضور لازمی کرانگا آپ نے فرمایا بیلیا چوری تو کردہ جا میں تینو مرید کر لینا ماں لیکن میرے نال ایک وعدہ کر لے حضور دسو کی وعدہ ہے آپ نے فرمایا جتے اذان دا وقت ہو جاوے اوتے تینو اذان پڑھنی پوے گی جتے اذان دا وقت ہو جاوے اوتے دن اذان پڑھنی پوے گی ٹھیک ہے دور میں پڑھاں گا چور چوری کرنی شروع کر دیتی چوری کرن ٹور گیا بادشاہ دے کر ڈاکہ مارنا شروع کر دیتا چوری کردیاں فجر دا ویلا ہو گیا چوری کردیاں فجر دا ویلا ہو گیا جدو فجر دا ویلا ہویا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو فجر دا ویلا ہویا چور دے ذہن چ گل آئی میرے پیرا کیا سی جتنی اذان دا ویلا ہو جاوے اذان پڑھنی ہے اذان دا ویلا ہو گیا چور وضو کیتا وضو کر کے کتب علموں لمد علموں کر کے کعبہ بیت العلموں کر کے کنہ وچ ہاتھ دے کے اذان پڑھنی شروع کر دائے اند اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ بادشاہ اٹھیا اپنے بچیاں نو اٹھایا اپنے کردیاں نو اٹھا کے اندر اٹھو تا ساڑھے کرے اللہ دا ولی آ گیا ہے وضو کرو آج جماعت لڑ نماز پڑھاں گے ساڑھے کر اللہ دا ولی آ گیا اٹھو وضو کرو آج جماعت لڑ نماز ادا کریں گے جدو انی گل کی تھی نا نبی کریم علیہ السلام دے غلاموں سارا ٹبر وضو کر کے آ گیا بادشاہ اور چور نو آندہ ہے اگے کھلو سان جماعت کرا اسے کہا میں چور آؤں نہ کیا چور پچھے سے ہون ایتے سانی جماعت کرا جدو جماعت کرائی تے بادشاہ بعد ندعا تو بعد بادشاہ نوکران آندہ ہے اے چور دے نال اس امام صاحب دے نال جاؤ جڑیاں گٹھڑیاں سامانیاں بدیاں نے دے کار چھڑ کے آؤ جدو اگے گئے نا جدو کار گیا کار پہنچیا تے کہ پیر میرے علی تشریف فرمانے تے ہس کے مرید آندہ ہے ہاتھ بان کے عرض کرتا ہے واہ پیرا کرمالے ہیں آزانہ میں دعائی جاننا ہے چوری دا سامان توڑ کار پڑھائی جانے حضور میں نے معافی دیو میں زندگی چوری نہیں کرانگا جدو دعا کی تھی آکے ہون توڑے قدمہ چ بے کے صرف رب رب بھی کراندا صرف رب رب کراندا ہر مشکل دی
کنجی یارو تے ہاتھ مردان دے آئی جدے ولی نگاہ اٹھاوے تے مشکل روے نگاہ آئی ولی اللہ دے نگاہ کر کے تے تقدیراں بدل دیں دن حضرت امام غزالی رحمت اللہ علیہ آپ کر گئے تھے آپ دی والدہ فرماندی نے پترا جا مرد بن کے آ اسی مرد کنہ نے آ جیڑا گل لڑا ہوئے قد چنگا ہوئے موچ چنگی ہوئے گل تے پارا دین لڑا ہوئے عزت لڑا ہوئے چنگا ہوئے اسی آنے بندہ مرد ہے ڈیرے دار پرے ہوندہ بندہ مرد بندہ ہے گل جیڑی کر جابے ہوندے تے کھلو جاندہ ہے امام غزالی کو پوچھئے آپ دی والدہ فرمایا جا مرد بن کے آ آپ قرآن حفظ کیتا کتاباں پڑھیاں در نظامی کیتا دورہ حدیث کیتا کہا آ گیا میں مرد بن گیا آپ نے فرمایا پترا ہجے مرد نہیں بنیا جا رب راضی کر رب راضی کر دیاں 7 سال جنگل دے وچ گزر گئے رب رب کر دیاں تے جدو ایک دن جنگل دے وچ اکھ لگی تے مدینے والے دی زیارت ہو گئی تے گھر آ کے اندر اماں میں مرد ہو گیا میں نے مصطفیٰ دی زیارت ہوئی ہے خواب دے وچ تے آپ نے فرمایا ہجے مرد نہیں ہویا تے ماں دے قدمہ تے ٹیک کے آندے نے اماں وہ مرد کی میں بندا ہے تے میں نے اے تے دسو آپ نے فرمایا پترا مرد اودوں بنیدا ہے اکھاں کھلیاں ہون سامنے ودھا دا چہرہ ہوے اکھاں بند ہون تاویں سامنے ودھا دا چہرہ بندہ مرد اودوں بندا ہے نبی کریم علیہ السلام دے غلاموں اللہ سونا اپنے سونے محبوب پاک علیہ السلام دا صدقہ انہاں دی محفل نو اپنی بارگاہ عالیہ دے وچ قبولیت عطا فرمائے اللہ سونا سونا مدینے والے سرکار دا صدقہ جنہاں دے سالے ثواب واسطے یہ محفل دا انعقاد کیتا گیا ہے اللہ سونا اپنے محبوب دا صدقہ انہاں دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما کے انہاں نو جنت الفردوس اللہ تعالی مقام عطا فرمائے ہن تواڈے سامنے خطیب پاکستان مقرر شیری بیان عالم نقطہ حضرت علامہ مولانا ملک منصف بھولروان صاحب خطیب اعظم حافظ آباد آپ بیان فرمان گے تے تسا بڑے سونے ذوق نال سننا ہے تاکہ ساڈے کول انہاں دی پہلی حاضری ہے تے تسا بڑا سونا نعرہ مارو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری